ساری جماعت دے نامہ ناب خطیب شیر اہل حدیث حضرت مولانا حافظ محمد یوسف بسروری صاحب تشریف لے آئے اور محقق عالم دین فضیلت الشیخ حضرت مولانا محمد نواز چیمہ صاحب بھی تشریف لے آئے نے۔ انشاءاللہ اسی طرح خطیب حضرات اپنے خیامات کے اندر خطابات فرمان گے۔ اب حضرت مولانا یوسف بسروری صاحب دے خطاب تو پہلے اپنی بیداری دا ثبوت دیو۔ نعرہ تکبیر، آواز نہیں آئی، اتنا بڑا اجتماع ہے، ذرا گج وج کے شیر دا استقبال کرو۔ نعرہ تکبیر، عظمت مصطفیٰ، مقام مصطفیٰ، حضرت مولانا حافظ محمد یوسف بسروری صاحب۔ بسم اللہ الرحمن الرحیم، انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت وَيُطَهِّرَكُمْ تَطْهِيرًا۔ سامعین محترم، اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود و سلام جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وصحبہ وسلم واس۔ میرے ذمے اہل بیت دے حوالے نہ مضمون لگایا گیا ہے۔ میں انشاءاللہ تعالی قرآن و حدیث دے آئینے دے اندر اپنے اس مضمون نو تسا احباب دے سامنے بیان کرانگا۔ اہل دا معنی والے، بیت میں نے گھر والے، نبی دے گھر والے۔ موجودہ معاشرے دے اندر صرف اہل بیت چار نو کیا جاندہ ہے۔ حضرت علی رضی اللہ تعالی عنہ، حضرت حسن، حضرت حسین رضی اللہ تعالی عنہما، اور چوتھی حضرت فاطمہ الزہرا رضی اللہ تعالی عنہ۔ یہ چار ہی اہل بیت نے۔ نبی دیاں بیویاں نو، امہات المومنین نو اہل بیت چو کڈیا جائے کہ بیویاں اہل بیت نہیں، صرف حضرت علی اہل بیت ہے۔ کیوں اہل بیت ہے جی؟ پیغمبر دے داماد نے حضرت علی، اس واسطے اہل بیت۔ حضرت حسن تے حسین نبی دے نواسے نے، اہل بیت تان ہے۔ بیٹی اہل بیت ہے کیونکہ پیغمبر دی بیٹی۔ تو میں انشاءاللہ دساں گا کہ اہل بیت ہے کون کون نے، اور قرآن نے اصل دے اندر کنو اہل بیت آکھے ہے۔ اصل دے اندر اہل بیت بیوی ہے۔ اگر بیوی اہل بیت چو نکل جائے تو اہل بیت رہندے ہی کوئی نہیں۔ مرد اہل بیت بالطبع اہل بیت شامل، کیونکہ قرآن نے کلی بیوی نو اہل بیت آکھے ہے۔ بڑی توجہ نہ میری بات نو سننا ہے۔ کوئی بیٹا نہیں، کوئی بیٹی نہیں، کلی بیوی ہے۔ حضرت ابراہیم علیہ السلام دے کول جدو فرشتے آئے نا، قوم لوط تے عذاب لے کے، تے اللہ نے کیا تسا جانا تے ہے ہی ہے، ننگ دیاں میرا بھی ایک سنا لئی جاؤ۔ میرے ابراہیم نو کیا جے اللہ تینو بیٹا دے گا جدا نام اسحاق ہوئے گا، پھر اسحاق ہی نہیں، اگو تینو اللہ پوتا دے گا جدا نام یعقوب بھی ہوئے گا۔
وہ فرشتے آئے، قرآن نے اس انداز کے اندر انہوں دا نقشہ کھچیا ہے۔ آن کے انہوں فرشتیاں نے اس بات دی خوشخبری دیتی، فرمایا وَلَقَدْ جَاءَتْ رُسُلُنَا إِبْرَاهِيمَ بِالْبُشْرَى قَالُوا سَلَامًا قَالَ سَلَامٌ فَمَا لَبِثَ أَنْ جَاءَ بِعِجْلٍ حَنِيذٍ فَلَمَّا رَأَى أَيْدِيَهُمْ لَا تَصِلُ إِلَيْهِ نَكِرَهُمْ وَأَوْجَسَ مِنْهُمْ خِيفَةً قَالُوا لَا تَخَفْ إِنَّا أُرْسِلْنَا إِلَىٰ قَوْمِ لوط۔ حضرت ابراہیم علیہ السلام کو فرشتے پہنچتے نے تے آن کے سلام کیتا ہے۔ تے نبی ابراہیم مہمان نواز بڑے نے، یہ نہیں پوچھا گرم پیو گے کہ ٹھنڈا پیو گے، پہلو کی گل ہو گئی یہ پوچھا نہیں جی میں ساڑی عادت ہے مہمان آ جائے نا تو ہمیں 2 منٹ گرم چلے گا یا ٹھنڈا چلے گا، پھر کچھ 4 منٹ گلاں کرتے ہوئے پھر جی گرم چلے گا ٹھنڈا چلے گا، انہیں کہنا بھی کچھ بھی نہیں چلے گا، بس جو چلنا ہی چل گیا، بولتے نہیں ساڑھے انگوں نہیں۔ حضرت ابراہیم علیہ السلام نے ویکھیا مہمان آگے نے، بچڑا ایک انہوں ذبح کر دیتا ہے، ذبح کر کے بھن کے تال کے روسٹ کر کے سامنے ٹکا دیتا ہے۔ حضرت ابراہیم علیہ السلام نو علم نہیں کہ آن والے اتوں بشر نے تے وچوں نوری نے، یہ علم نہیں۔ ہن اتوں جڑا بشر ہوئے وچوں نوری ہوئے وہ کھاندا، وہ بولو تے صحیح، وہ کھاندا نہیں۔ یہ ان فرشتے آن والے کی نے اتوں بشر تے وچوں نوری نے، انہاں نو علم ہی نہیں تے نہ فرشتیاں نو پتہ ہے کہ نال دے کمرے چ بچڑا ذبح ہون ڈیا ہے، اسی جا کے کہیے جی کیوں ذبح کردے ہو پے ایویں اتنا تکلف کیوں کردے، اسی تے کھاندے ہی نہیں۔ فرشتیاں نو بھی علم نہیں تے نبی نو بھی علم نہیں۔ اگر نبی نو علم غیب ہوندا تے کدی بچڑا ذبح نہ کردے، تے اگر فرشتیاں نو علم غیب ہوندا تے نبی ابراہیم نو کدی بچڑا ذبح کرن ہی نہ دیندے۔ ہن مسئلہ ادھے وچوں یہ نکلدا ہے کہ نبی نو بھی نہیں پتا تے فرشتیاں نو بھی نہیں پتا تے بابے تے جنہاں نو پتا ہے۔ بول یہ تے بابیاں دیا بلیاں بھی علم غیب جاندیاں نے۔ انہیں کہا بلی بابے دی جنی یار میوں کر دی سی، انہیں مہمان ہوندے سن، انہیں کدے 8 واری میوں کیتا مہمان 9 آ گئے، انہیں کہا بابا تیری بلی بھول گئی، انہیں کہا کیوں، نے 8 واری میوں کیتا مہمان تے 9 آئے، انہوں نے کہا 9واں بھابی ہے ساڈی بلی بھابیاں نو نہیں بنتی۔ اتنے تے بلیاں بھی علم غیب، بابے تے جن بھی علم غیب جاندے۔ جے فرشتے علم غیب نہیں جاندے تے نبی سلیمان تے جن بھی علم غیب۔ نبی سلیمان نو لاٹھی تے ہی موت آئی ہے نا، جدوں کون لگا تے لاٹھی دی طاقت ختم ہو گئی، نبی سلیمان ڈگ پے، ادو جنہاں نو پتہ لگا نبی سلیمان فوت ہوئے۔ اگر انہوں نے پتا ہوں تو کدی اینی دیر کام چ لگے نہ رہندے۔ اور جے نبی دے جن علم غیب نہیں جاندے، بابے دے جن کیویں جاندے؟ وہ 10 دن دا توید کتنے پے نے گھر چ؟ کیوں بھائی وہ جادو 10 دن دا کنے کیتا ہے تے کیویں ہویا ہے؟ وہ پھر آندا دم کرن والا، وہ آن کے آندا جی تہاڈی نوہ نے کیتا ہے، پھر نوہ دی کم بختی آ جاندی ہے گھر چ، تے نوہ نو کہہ چھڑیا تیرے تے تیری ساس نے کیتا ہے۔ بولتے نہیں۔ اللہ عقائد دا بیڑا گرک نہ کریا کرو، عقیدہ اپنا ٹھیک رکھیا کرو۔ جڑا بندہ عقیدے دا مضبوط ہے نا، او دا ہر عمل ہر نیکی مضبوط ہے۔ حضرت ابراہیم علیہ السلام جدو رکھیا تے او جڑے مہمان نے نا، او کھانے وال ہاتھ وداندے ہی نہیں تے کھاندے ہی نہیں۔ نبی ابراہیم علیہ السلام پریشان ہو گئے، یہ تے کوئی دشمن لگتے نے میرے،
جڑے کھانا نہیں کھا رہے تے حضرت ابراہیم علیہ السلام نو فرشتے کی آندے نے ابراہیم جی قالوا لا تخف تسی پریشان نہ ہو خوف نہ کھاؤ اسی اللہ دے فرشتے ہاں اسی نوری ہاں تے اسی نہیں کھاندے انا ارسلنا الی قوم لوط اہی قوم لوط والعذاب لے کے آئے ہاں وامرأتہ قائمۃ فضحکت فبشرا اسحاق یعقوب فرمایا نبی ابراہیم جی اللہ نے سانو بھیجیا ہے تے آندے سن ننگ دیاں میرے خلیل نو پیغام دے جیا جے پتر اسحاق دی خوشخبری دے دیا جے نال ہی پوترے دی بھی خوشخبری دے دیا جے اللہ اکبر پوترے یعقوب دیاں بھی خوشخبری ویکھو نا پتر دی تے ہوئی تے پوترے دی بھی نال ہی اللہ نے خوشخبری سنا دیتی ہے اس طرح کر کے اما جی سارا ادو کلیاں ہی نے کوئی بیٹا نہیں کوئی بیٹی نہیں تے بوئے دے پچھلے پاسے پردے چ کھلوتیاں نے تے جدوں یہ گل سندیاں نے فرماندیاں نے قالت یا ویلتا الد وانا عجوز وہذا بالی شیخا ان ھذا لشیء عجیب ایک کڈی عجیب گل ہے میں بھی بڑھیاں تے میرا خامد بھی بڑھرا ہو گیا ہے میں تے باجاں تے میرا خامد بھی اس عمر دے پہنچ گیا ہے کیویں بیٹا ہوئے گا کڈی عجیب گل ہے تے فرشتے اگوں کی آندے نے قالوا اتعجبین من امر اللہ رحمت اللہ وبرکاتہ علیکم اہل البیت فرشتے آندے نے کیا تسی تعجب کر دے ہو اللہ دے حکماں دے اتے تے او دی رحمت تے برکتاں دے اتے اہل البیت نبی دے گھر والیو نبی دی کلی بیوی ہے ابراہیم دی کوئی بیٹی نہیں کوئی بیٹا نہیں فرشتیاں نے نبی دی بیوی کلی نو اہل بیت آکے ہے انہو حمید مجید اے پارا سی 12واں ہن پارا نکل آیا 20 سورت دا نام ہے سورہ القصص ذرا غور کرنا حضرت ابراہیم علیہ السلام آئے فرعون آندا ہے کہ ابراہیم میں حضرت موسیٰ نو پیدا ہون دینا بولو نہیں جدو رب پیدا کرن تے آئے تے رب نے کیا ہن تیرے گھر چ نہ پالا تے مینوں بھی رب کنے کہنا تو بچے جنے مرضی مار لے جو مرضی کر لے جدو موسیٰ آئے تے اللہ نے موسیٰ نو آسمان تو ہی حکم دے دیتا ہے وَأَوْحَيْنَا إِلَىٰ مُوسَىٰ أَنْ أَرْضِعِيهِ فَإِذَا خِفْتَ عَلَيْهِ وَأَوْحَيْنَا إِلَىٰ مُوسَىٰ اے موسیٰ جی اللہ جی فرمایا موسیٰ فَإِذَا خِفْتَ عَلَيْهِ فَأَلْقِيهِ فِي الْيَمِّ وَلَا تَخَافِي وَلَا تحزنی انا رادوہ الیک وجائلوہ من المرسلین فرمایا ہے موسیٰ پریشان نہ ہو گھبرانا جدوں فرعونی جلاد آؤن گے تے تو اپنے بچے نو ایک صندوق چ بند کر کے اینو دریا دیاں لہراں دے سپرد کر دیویں ولا تخافی ولا تحزنی تے غم وی نہ کھائیں تے پریشان وی نہ ہوئی ایک وقت آئے گا میں رب تیرے نہ وعدہ کرنا موسیٰ تیری گوچ واپس لٹا دیواں گا
ذرا غور کیجئے، توجہ میرے ول. حضرت موسیٰ علیہ السلام نے ایک صندوق چ بند کر دیتا ہے، دریا دیاں لہراں دے سپرد کر دیتا ہے، تے اس طرح کنارے کنارے نا نبی موسیٰ دی بہن بھی نال ہی جان ڈئی ہے تے نظر او دی صندوق تے وے. یہ صندوق چلدا چلدا نا فرعون دے محلات نہ ٹکرا جاندا ہے تے اما جی آسیہ جے کلمہ نہیں پڑھیا اپنے محل دی چھت تے کھڑیاں نے ویکھیا سامنے ایک رڑدا سمندر دریا دے اندر صندوق آیا، اپنی نوکرانیاں نو بھیج دیاں نے جاؤ صندوق اٹھا کے لے آؤ نا. اٹھا کے لے آیا جاندا ہے تے کھولیا تے وچوں ایڈا سونا بچہ نکلدا ہے جڑا کدی اکھ نے ویکھیا ہی نہیں. تے نبی ہندے ہی سونے نے، کانا نبی نہیں ہوندا کہ اکھوں لبے نہ نور بی بی. نبی ہوندا ہی سونا. جدوں نبی موسیٰ نو ویکھیا تے آندیاں کی نے وقالت امرأۃ فرعون قرۃ عین لی ولک لا تقتلوہ عسیٰ ان ینفعنا او نتخذہ ولدا وہم لا یشعرون. فرعون نو حکم ہو گیا، آرڈر ہو گیا، فرمایا اے جڑا بچہ ہے بڑا خوبصورت ہے، پتہ نہیں فرعون کتھوں اے رڑدا آیا، کیڑے علاقے جو آیا، لا تقتلوہ، اینو قتل کرنا نہیں، عسیٰ ان ینفعنا، ان قریب اسی دے کولو نفع حاصل کرانگے، او نتخذہ ولدا، یا انو اسی اپنا بیٹا بنا لواں. اولاد کوئی نہیں سی اما آسیہ دی، اولاد تو محروم سی. اللہ جڑے بے اولاد نے نیک اولاد نصیب کر. اولاد بڑا میٹھا میوہ ہے. مال جنہ مرضی ہوئے اگر اولاد نہ ہوئے تے بندے نو سکون نہیں ملتا. اللہ جڑے بے اولاد نے اس طرح بھائی ناصر صاحب نے، اللہ اور بھی میرے دوست جڑے بے اولاد نے سب نو نیک اولاداں عطا فرمائے. اونچی کہہ دیو آمین. ماں آسیہ دی اولاد کوئی نہیں تے آندیاں نے اینو ہی بیٹا بنا لینے ہاں. اللہ دے نال آرڈر کر دیتا ہے کہ اینو قتل نہیں کرنا. ہن کی ہویا ہے؟ ہن دائیاں بلائیاں گئیاں، ادھروں بھی دائیاں آ رہی نے دودھ پلان واسطے، کھبیوں بھی آ رہی نے، مشرق تے مغرب چو آ رہی نے. تے قرآن کی کہندا پیا وَحَرَّمْنَا عَلَيْهِ الْمَرَاضِعَ، جنیاں دائیاں سننا ساریاں آئیاں نے. نبی موسیٰ نے اونا دے سینے نہ منہ لایا ہی کوئی نہیں. اللہ دے نے ساریاں دائیاں سا حرام کر دیتیاں تے کول ہی موسیٰ دی بہن کھڑی ہے. کی آندی ہے فقالت حل ادلکم علی اہل بیت، میں بھی تھانوں خبر دینی ہاں ایک ایسی دائی دی گھر والے ہو، ایسی دائی دی جڑی اینے واسطے بڑی مہربان ہوئے گی، بڑی شفیق ہوئے گی، یہ دے واسطے بڑی مشفق ہوئے گی. میں بھی ایک دائی دی خبر دینی ہاں، یکفلونہ، دی کفالت بھی کرے گی تے دے نہ پیار بھی کرے گی. فرمایا لے آؤ. جلدی نہ جاندیاں نے تے اپنی ماں نو سد کے لے ہوندیاں نے. وہ اگے ہی بے قرار سی ام موسیٰ. ماں آئی موسیٰ نبی دی، نبی موسیٰ نو چکیا چومیا تے پھڑ کے سینے نہ لایا تے نبی موسیٰ اپنی ماں دے سینے نہ چمڑ جاندے نے. آواز آئی ہے ام موسیٰ اکھاں نہ ویکھ ویکھ کے اپنے پوت نو ویکھ کے اکھاں ٹھنڈیاں کری جا تے دودھ بھی پلائی جا تے وظیفہ فرعون دی عدالت چو لئی جا. اینو آندے نہیں رہا. ایتھے انہیں نبی موسیٰ دی کلی ماں ہے تے اہل بیت آکھیا. ہن ذرا غور کیجئے، آئیے جڑا میں مقام پڑھیا ہے وہ دا سیاق و سباق سنیے. اس تو پیچھے پوری آیات کس سلسلے نہ آ رہی ہیں. یہ گل ہوئی کتھوں شروع ہے؟ نبی دیاں بیویاں امہات المومنین، تیریاں میریاں ماواں، پیغمبر دی ازواج رضوان اللہ علیہ،
میں قربان جاواں کٹھیاں ہو گئی ساریاں آندیاں نے اج اللہ دے رسول آن گے نا اسا مطالبہ کرنا ہے کہ کیسر و کسرا دیاں عورتاں اینا زیور پاندیاں نے سانو بھی چاہیے اسی بھی آخر نبی دیاں بیویاں جگاں دے پیر گھر آئے ساریاں بیویاں کٹھیاں آقا فرمایا خیر تے ہے کٹھیاں ہوئیاں اللہ رسول کچھ نہیں فرمایا نہیں کچھ ہے بیبیاں کٹھیاں ہوں تے ہوئے کچھ نہ یہ کتنے لکھے بیبیاں کٹھیاں ہوں کچھ نہ کچھ ہوندا ہے اللہ اکبر آقا فرماندے نے میں 1 مہینہ تھوڑے گھراں چ نہیں آنا 1 مہینہ انہاں تما جی عائشہ صدیقہ فرماندیاں نے اللہ دے رسول اسی تے مطالبہ کرن واسطے بیٹھیاں وا کہ اینا مال اسی بھی نبی دیاں بیویاں وا مال تے سانو بھی چاہیے نا سونا سانو فرمایا میں 1 مہینہ نہیں آنا 29 دن گزرے تے اما عائشہ دے کر جگاں دے پیر آ گئے تے ماں جی فرماندیاں نے سونیا تسی فرمایا سی میں 1 مہینہ نہیں آنا اج تے 29 دن ہوئے نے آقا فرماندے نے عائشہ پریشان نہ ہو عربی مہینے 29 دناں دے بھی ہوندے نے عربی مہینے ادھروں جگاں دے پیر بیٹھے آسمان تو قرآن لے کے جبریل آ گیا یا ایھا النبی قل لازواجک ان کنتن تردن الحیاۃ الدنیا وزینتها فتعالین امتعکن واسرحکن سراحا جمیلا فرمایا میرے محبوب جی وَإِن كُنتُنَّ تُرِدْنَ اللَّهَ وَرَسُولَهُ وَالدَّارَ الْآخِرَةَ فَإِنَّ اللَّهَ أَعَدَّ لِلْمُحْسِنَاتِ مِنكُنَّ أَجْرًا عَظِيمًا يَا نِسَاءَ النَّبِيِّ مَن يَأْتِ مِنكُنَّ بِفَاحِشَةٍ مُبَيِّنَةٍ يُضَاعَفْ لَهَا الْعَذَابُ ضِعْفَيْنِ وَكَانَ ذَلِكَ عَلَى اللَّهِ يَسِيرًا اے میرے محبوب جی اپنیاں بیویاں نو کہہ دیو اگر تھانو دنیا دا مال چاہیے مال لیندیاں جاؤ تے نبی دے گھر چوں نکل دیاں جاؤ اگر آمینہ دا لال چاہیے دنیا دا مال نہیں ملے گا تے آقا فرماندے نے عائشہ تمہیں اپنے باپ ابو بکر نہ مشورہ کریا تینو مال چاہیے کہ آمینہ دا لال چاہیے تے میری ماں نے جواب کی دیتا ہے سن لو گجرا والے دے باسیو اما جی عائشہ فرماندیاں نے سونیا ایک گل دا جواب دے دیو میں قرآن حدیث سنن تو بعد اپنے باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جاواں گی میرا ایمان سلامت رہ جائے گا جے ماں عائشہ نبی دی حدیث قرآن سنن تو بعد اپنے باپ ابو بکر دے دروازے تے مشورہ کرن جائے دا ایمان سلامت نہیں رہندا تو اج نبی دی حدیث سنن تو بعد امام ابو حنیفہ دے دروازے تے جائے امام شافعی دے دروازے تے جائے احمد ابن حنبل دے دروازے تے جائے امام مالک اج دے پیر مولوی مفتی دے دروازے تے جائیں مشورہ کرن واسطے مینوں دس تیرا ایمان کیویں سلامت رہ جائے غور کیجئے فرمایا نبی دیو بیویو اگر تسی گناہ کرو گیاں تے عذاب بھی دوہرا دیا گا تے اگر تسی نیکی کرو گیاں وَمَن يَقْنُتْ مِنكُنَّ لِلَّهِ وَرَسُولِهِ وَتَعْمَلْ صَالِحًا نُؤْتِهَا أَجْرَهَا مَرَّتَيْنِ وَأَعْتَدْنَا لَهَا رِزْقًا كَرِيمًا فرمایا اگر نیکی کرو گیا اجر بھی دوہرا اگر گناہ کرو گیا عذاب بھی دوہرا نبی دیا بیویاں ہون دی ناتے اگے کی کیا یا نساء النبی امرأت دی جمع نساء زوج دی جمع ازواج یا نساء النبی
لستن کأحد من النساء ان اتقیتن فلا تخضعن بالقول فیطمع الذی فی قلبہ مرض وقلن قولا معروفا وقرن فی بیوتکن ولا تبرجن تبرج الجاہلیت الاولی وَأَقِمْنَا الصَّلَاةَ وَآتِينَا الزَّكَاةَ وَأَطِعْنَا اللَّهَ وَرَسُولَهُ إِنَّمَا يُرِيدُ اللَّهُ لِيُذْهِبَ عَنكُمُ الرِّجْسَ أَهْلَ الْبَيْتِ فرمایا نبی دیو بیویو تسی عام عورتاں ورگیاں عورتاں نہیں جے، اگر کوئی آندا ہے تے انہوں جواب بڑے اچھے لہجے نہ دینا ہے، نرم لہجے نہ، بہتا بھی گرم نہیں بولنا، بہتی بھی کرکتا آواز نہ نہیں بولنا، نرم لہجے نہ، اچھے انداز نہ بولنا ہے، اینا بھی نرم نہ بولے آجے آن والے دے دل دے اندر بیماری تے مرض پیدا نہ ہو جائے۔ اللہ خطاب نبی دیاں بیویاں نو کر رہے نے تے سمجھا امت دیاں عورتاں نو رہے نے۔ بیویوں تھانو اللہ سمجھا اے نبی دیو بیویوں اپنے کراچ ٹھہریاں رہا جے، بناؤ شنگار کر کے جہلیت دیاں عورتاں دی طرح کرو، باہر نہیں نکلنا، نماز پڑھ دیاں رہا جے، زکات دین دیاں رہا جے، اللہ تے دے رسول دی اطاعت کر دیاں رہا جے، تے کہے گی کیا انما یرید اللہ لیذہب عنکم الرجس اہل البیت۔ سارا سیاق و سباق پیچھو قرآن اس واسطے پڑھیا ہے کہ جمع مؤنث دی ضمیر چل دی آ رہی ہے، چل دی اللہ نبی دیاں بیویاں نو خطاب کر رہا ہے، مرد جڑے نے وہ بتبع اہل بیت شامل نے، اگر بیوی اہل بیت نہیں تے اہل بیت ہے کون ہے؟ آج اما عائشہ بھی اہل بیت چو نہیں، اما ختیجہ بھی اہل بیت چو نہیں، اما سودا، اما زینب، اما حفصہ، اما ام حبیبہ اہل بیت چو نہیں، دے ہے کون ہے؟ حضرت ام سلمہ دے کر نبی علیہ السلام تشریف فرمان ہے، آپ نے اتے اپنی کمبل پاک چادر لئی ہے، کمبل لیا ہے، مزمل چادر لئی، حضرت علی آئے تے چادر چ داخل کر لے، حضرت حسن حسین آئے، فاطمہ آئیاں تے کی کیا اللہم ہؤلاء اہل البیت، انہاں نو تے نبی نے دعا کر کے اہل بیت شامل کیتا ہے، دعا کر کے۔ تے اما جی ام سلمہ فرماندی اللہ رسول میں بھی آ جا، فرمایا ام سلمہ تو تے اگے ہی اہل بیت چوں ہے، تو تے اگے ہی میری بیوی ہے، تو اگے ہی اہل بیت چوں ہے۔ ہن ایک بندہ کہے نہیں جی حضرت علی اہل بیت چوں نے کیونکہ نبی دے داماد نے، میں کہا جنوں نبی نے ایک بیٹی دیتی ہو تے اہل بیت چوں، تے جنوں دو دیتیاں نے وہ اہل بیت چوں نہیں، بول دے نہیں یار، وہ اہل بیت چوں نہیں۔ یکے بعد دیگرے جدے نکاح چ دو بیٹیاں آئی، جنہ بیٹیاں نبی نو دتیاں نے وہ بھی اہل بیت چوں نے، تے جنہ نبی کو بیٹیاں لیاں نے وہ بھی اہل بیت چوں نے۔ آل عقیل بھی اہل بیت چوں نے، آل جعفر بھی اہل بیت چوں نے، آل عباس بھی اہل بیت چوں نے، اور میرے دوستا یہ ساری آل ہی اہل بیت چوں ہے۔ حضرت عثمان اہل بیت چوں نے، حضرت ابو بکر صدیق اہل بیت چوں نے۔ جدوں نبی علیہ الصلوۃ والسلام زندہ سن ادو حضرت ابو بکر صدیق دی بیٹی نبی دے گھر نہیں، وہ بولو دے صحیح آ تے جگاں دے پیر دنیا تو رحلت فرما گئے، جنگ موتا چ حضرت جعفر تیار شہید ہوئے، حضرت علی دے سکے بھائی، انہاں دی بیوی اسماء بنت امیس بیوہ ہوئیاں، حضرت علی نے پورے مدینے چ نظر ماری تے ابو بکر تو علاوہ علی نو رشتہ پسند ہی کوئی نہیں آیا، اپنی بیوہ بھابی دا رشتہ کدے نہ کیتا ہے؟ حضرت ابو بکر صدیق نہ رضی اللہ تعالی عنہ۔ پھر اگے مزے دی گل سن لو، توجہ میرے وال، یہ پھر حضرت ابو بکر دنیا تو فوت ہوئے نا، اسی ہی اسماء بنت امیس نہ نکاح حضرت علی نے کیتا ہے۔
اسی اسماء بنت امیس کی ایک بہن ام الفضل بنت امیس حضرت عباس کی بیوی سی. سلمہ بنت امیس حضرت امیر حمزہ دی بیوی سی. قریبۃ الصغریٰ بنت امیس یہ حضرت امیر معاویہ دی بیوی سی. یہ ستیلی بہن میمونہ بنت حارث آمینہ دے لال دی بیوی سی. ہن حضرت ابو بکر صدیق حضرت جعفر طیار دے ہم زلف حضرت علی دے ہم زلف حضرت عباس دے ہم زلف حضرت امیر معاویہ دے ہم زلف حضرت امیر حمزہ دے ہم زلف اور آمینہ دے لال دے ہم زلف اہل بیت چو نہیں تے اہل بیت چو ہے کون ہے؟ تکبیر مسئلے کے حق مسئلے کے اہل حدیث حضرت مولانا یوسف سوری صاحب. اگے آئیے حضرت ابو بکر صدیق دیاں 4 بیویاں سن. 4 3 بیٹے تے 3 بیٹیاں سن. 3 بیٹے. پہلا بیٹا عبد الرحمن بن ابی بکر سی. دوجا بیٹا عبداللہ بن ابی بکر. تیسرا محمد بن ابی بکر. پہلی بیٹی اسماء بنت ابی بکر. دوجی بیٹی حضرت ام کلثوم بنت ابی بکر. تیسری بیٹی عائشہ بنت ابی بکر. 3 بیٹیاں 3 بیٹے. پہلے بیٹے دی شادی ہوئی عبد الرحمن بن ابی بکر دی. بیٹی پیدا ہوئی او دا نام اپنی بہن دے نام تے اسماء بنت ابی بکر رکھیا. حضرت محمد بن ابی بکر دی شادی ہوئی او دے گھر پہلا بیٹا پیدا ہویا دا نام قاسم رکھیا ہے. قاسم مدینے دے 4 فقہا جو بہت بڑا فقیہ ہے. پھر قاسم تے حضرت اسماء ابو بکر دی پوتی قاسم ابو بکر دا پوتا ہے. دوہاں دی شادی ہوئی. انہاں دے گھر بیٹی پیدا ہوئی جدا نام ہے ام فروا. ام فروا دی شادی علی دے بیٹے حسین دے بیٹے زین العابدین دے بیٹے امام باقر نہ ہوئی. پہلا بیٹا پیدا ہویا جدا نام ہے جعفر جعفر نو صادق صدیق دی وجہ تو کیا جاندہ ہے جنہیں نام تے فقہ جعفری ہے. پھر ایدا بھائی تقی پیدا ہویا, نقی پیدا ہویا, حسن عسکری پیدا ہویا, موسیٰ کاظم. شیعہ دے 11 امامہ چو 5 امام ابو بکر دے دوتے بھی نے, ابو بکر دے پوتے بھی نے. ایدے ایمان تے شک کرے گا اپنے 5 امام تے ثابت کر. نعرہ تکبیر. شیر پاکستان حافظ محمد یوسف بسروڑی صاحب. شیر پاکستان حافظ محمد یوسف بسروڑی صاحب. ابو بکر دے بیٹیاں نے علی دے خان وادے نو رشتہ دیتا ہے حسین دے بیٹے امام باقر. زین العابدین دے بیٹے امام باقر نو دیتا ہے. کیوں دیتا ہے؟ یہ اے بھی اہل بیت نہیں تے اہل بیت ہے کون ہے منو دس تے صحیح. انہیں رشتہ دیتا ہے حضرت ابو بکر نے تے حضرت عثمان نے علی کو رشتے لئے نے. حضرت عثمان نے علی کو رشتے حضرت علی دے خاندان جو 7 رشتے ملے حضرت عثمان دے خاندان سے. سن لو پہلا رشتہ حضرت عثمان دی ماں قریش ام قریش حضرت عثمان دی ماں اور حضرت علی دی سکی پھپھی دی بیٹی ہے. گل دی سمجھ آ رہی جی کوئی؟ یعنی کہ حضرت علی دی بہن لگی نا پھپھو زاد بہن تے حضرت علی پھر حضرت عثمان دے ماموں بھی لگے. بول دے نہیں اللہ. قریش ام قریش بنت البیضہ بنت عبد المطلب بنت ہاشم پہلا رشتہ. دوسرا رشتہ آمینہ دے لال نے اپنی بیٹی رقیہ دا رشتہ کنو دیتا ہے؟ حضرت عثمان نے. رقیہ فوت ہو گئی یار توجہ میرے بال. رقیہ فوت ہو گئی پھر ام کلثوم دا رشتہ کنو دیتا ہے؟ حضرت عثمان نو. کنے رشتے ہو گئے؟ 3 رشتے ہو گئے. توجہ یار میرے بال کی ہویا توجہ یار. بھائیو یار بھائیو شروع کرو بھائی آرام نہ بیٹھ جاؤ تھلے یار بیٹھ جاؤ.
ہلو اسی پیچھے بہ جاؤ تھلے بہ جاؤ بہ جاؤ بہ جاؤ بھائی آرام نہ بیٹھو آرام میں بات کر رہے ہیں بہ جاؤ تھلے بہ جاؤ بھائی خاموشی اختیار کرو کھلو توجہ یار میں بات کر رہا سا توجہ میرے ول توجہ میرے ول توجہ میرے ول ام کلثوم دا رشتہ کدے نال کیتا ہے حضرت عثمان دے نال جدوں ام کلثوم فوت ہو گئیاں جگاں دے پیر فرماندے نے عثمان محمد دیاں 40 بیٹیاں بھی ہوندیاں واری واری کر کے تیرے نکاح ج دیندا جاندا ہن جدے کولو سکھ نہ ہوئے اوتھے دوجی بیٹی دتی جاندی ہے بولو اتنے گھر چ ساری وڈی بیٹی ویاہی ہوئے جس گھر چو اگوں کہن دوجی بھی دیو کئی نے سن پہلی نو سوکھ کی نہ کو دتا جے پہلی سکھی نہ ہوئے تو دوجی کدی بھی بندہ اتنے نہیں دینا پہلی سکھی ہوئے تو پھر دوسری بھی اس گھر چ بندہ دینا بھی پہلی سکھی ہے حضرت عثمان نو نبی علیہ السلام نے 2 بیٹیاں دتیاں تے نال دوجی فوت ہوئی تے آپ نے فرمایا 40 بیٹیاں بھی ہوندیاں میں عثمان تیرے نکاح واری واری دینا جی پھر تیسری بیٹی فوت ہوئی اگے آئیے چوتھا رشتہ ام کلثوم بنت عبداللہ بن جعفر طیار حضرت جعفر طیار دی پوتی حضرت علی دے بھائی دی پوتی تے حضرت علی دی بھی پوتی لگی جعفر طیار دے بیٹے عبداللہ دی بیٹی حضرت عثمان دے بیٹے عبان دی بیوی چوتھا رشتہ حضرت عثمان دی نو بیٹے عبان دی بیوی جعفر طیار دی پوتی اگے آئی سکینہ بنت حسین حضرت حسین دی بیٹی حضرت علی دی پوتی حضرت عثمان دے پوتے عمر بن زید دی بیوی آئیے 5واں رشتہ ذرا غور کرنا 6واں کے 5واں 6واں فاطمہ بنت حسین حضرت حسین دی بیٹی حضرت علی دی پوتی یعنی اسی سکینہ دی سکی بہن حضرت حسین دی پہلی بیٹی یہ سکینہ دی سکی بہن فاطمہ بنت حسین حضرت علی دی پوتی اور حضرت عثمان کے دجے پوتے عبداللہ بن زید دی بیوی یہ سکیاں بہناں نے ایک گھر وہ سکے بھائی نے 7واں رشتہ ام القاسم بنت حسن مسنہ حضرت حسن دی پوتی حضرت عثمان دے پوتے یعنی عبان دے بیٹے مروان دی بیوی یہ ہن 7 رشتے حضرت علی دے خانوادے چوں حضرت عثمان نو ملے تے جے عثمان اجے بھی اہل بیت نہیں تے اہل بیت ہے کون ہے دسو اہل بیت دا رولا تے پانے بھی حضرت حسن ہی اہل بیت اسی حسین تے حسن دی عظمت ماننے ہاں کون کہندا ہی باغی حضرت علی دی عظمت دے وی قائل حضرت حسن تے حسین رضی اللہ تعالی عنہما اسی انہاں دی عظمت بھی ماننے ہاں آقا فرماندے نے حضرت حذیفہ نو حذیفہ اج میرے کو ایک فرشتہ آیا ہے جڑا اس تو قبل نہیں آیا اس تو بعد بھی نہیں آئے گا وہ فرشتہ آیا آسمان تو نازل ہویا ہے آقا فرماندے نے اس فرشتے نے کہا ہے کہ کہہ دیو فاطمہ جنت دیاں عورتاں دی سردار ہوئے گی حسن تے حسین جنتی نوجواناں دے سردار ہون گے حضرت ابو ہریرہ فرماندے نے رضی اللہ تعالیٰ عنہ میں مسجد نبوی دے اندر نماز پڑھی ہے عشاء دی نماز پڑھی ہے جگاں دے پیر عبد حبیب علیہ الصلوۃ والسلام دے کول حسن تے حسین نے آکھیا میں اللہ دے رسول انہاں نو گھر چھڈ آواں فاطمہ پریشان ہون گیا حضرت آقا فرماندے نے ابو ہریرہ ٹھیک ہے انہاں نو گھر چھڈ آؤ ابو ہریرہ آندے نے میں دوواں نواسیاں نو چک لیا ہے حضرت حسن نو سجے موڈے نال لا لیا ہے حسین نو کھبے نال لا لیا ہے جدوں میں گلیے چلن لگا تے میں کہ ابو ہریرہ بھار بہتا چک لے آئی کتے ٹھیڈا لگ گیا کہ دوویں نواسے ڈگ پہ نبی نو تکلیف بڑی ہوئے گی حضرت ابو ہریرہ نے میں سوچنا پیا وا آسمان تے ایک بدلی چمک دی
وہ اینی چمکی انہیں پوری گلی چ روشنی کر دیتی ہے. جب تک میں حسن تے حسین نو گھر داخل نہیں کر رہا بدلی چمکتی رہی ہے. حضرت ابو ہریرہ رضی اللہ تعالیٰ عنہ فرماتے ہیں آئیے ایک حدیث اور سنیے. ایک دن حضرت حسن تے حسین دی کشتی کروا رہے نے آقا, کشتی اما جی عائشہ دے گھر. سیر اعلام النبلاء کے اندر علامہ ذہبی نے اس حدیث نو نقل کیتا ہے اور حسن درجے دی روایت ہے, سکا سکے بن. آقا فرمانے خود یا حسن, حسن پکڑ حسین نو بھائی, خود یا حسن, خود یا. اما جی عائشہ کول بیٹھے ہیں آندی نے اللہ رسول خود یا حسن ہی کہی جاندے, خود یا حسین بھی کہو. خود یا حسین کیوں نہیں کہتے, خود یا حسن ہی. فرمایا عائشہ سامنے جبریل کھڑا ہے, جبریل کہہ رہا خود یا حسین تے محمد کہہ رہا خود یا حسن. اللہ میرے پیغمبر دے دوویں نواسے کون کہندا ہے؟ حضرت ابو ہریرہ کہندے نے اسی جا رہے ہیں, حسن تے حسین دے رون دی آواز آئی. حضرت فاطمہ دے گھر دے وچوں آقا علیہ السلام دروازے کھلو کے آندے نے فاطمہ بچے کیوں رو رہے نے؟ فرمایا ابا جی انہاں نوں پیاس لگی ہے, پانی کوئی نہیں, پانی ختم ہو گیا, مشق بھی پانی نہیں. آپ نے اپنے صحابہ ول منہ کیتا ہے, فرمایا کسی کو پانی ہے؟ اللہ کے رسول نہیں, پانی تے مک گیا ہے. آقا علیہ السلام نے حسن نو پھڑیا ہے, فرمایا حسن نو فاطمہ پھڑاؤ نا. حسن نو پھڑیا ہے, میرے پیغمبر نے اپنے اصلا دعا باواں چ لیا ہے. حضرت حسن دے منہ چ نبی نے اپنی زبان نبوت نو پا دیتا ہے. حضرت حسن چوستے رہے, جدو پیاس بجھ گئی حضرت حسن نو پھڑ کے پراں کر دیتا ہے. پھر حسین نو لیا ہے, حسین دے منہ دے اندر نبی نے اپنی زبان نو پا دیتا ہے. حسین بھی چوستے رہے. دنیا دے لوگوں میرے نبی دے نواسے ہونے حسن تے حسین, جدو انہاں نو پیاس لگدی سی جگاں دے پیر اپنی زبان نبوت نہ پانی پیاندے سن. حسن تے حسین رضی اللہ تعالیٰ عنہما آقا منبر تے خطبہ دے رہے نے, سامنے حسن تے حسین آ رہے نے, انہاں سرخ رنگ دے جبے پائے نے. جگاں دے پیر نے ویکھیا وہ جبا کدی انہاں دے پیر چڑھدا ہے, سجے ڈگدے نے کدی کھبے ڈگدے نے. جگاں دے پیر منبر تو تھلے اتر آئے, ایک نو چوک کے اپنے سجے موڈے نال لا لیا ہے, دوجے نو کھبے پاسے لا لیا ہے. جمعہ پڑھاندیاں منبر تو تھلے آئے, نواسیاں دا ڈگنا نبی نو وارا کھادا. جس نبی نو ڈگنا وارا نہیں کھادا انہوں حسین دا کٹنا کیویں وارا کھائے گا؟ اس نبی نو حسین دا کٹنا کیویں وارا کھائے گا؟ حسین دا شہید ہونا کربلا دے میدان دے اندر کس طرح وارا کھائے گا؟ کون کہندا ہے حسن حسین نہ سانو پیار میں؟ سنیے, نبی نے چک کے اپنے کندھے نہ لا لیا تے منبر تے تشریف لائے. فرمایا انما اموالکم و اولادکم فتنہ, مال تے اولاد فتنہ ہے. مال تے اولاد کی ہے؟ فتنہ ہے. تے تو آنا صحابہ نو نواسیاں نہ پیار نہیں, یہی آدھے نے نا, بولو. حضرت ابو بکر صدیق عصر دی نماز پڑھا کے نکلے, حسن کھیڑ رہے نے بچیاں نا. ابو بکر نے اپنے کندھیاں تے اٹھا لیا, فرمایا حسن تیری ساری شکل آمینہ دے لال محمد نہ مل دی. حسن دا جڑا اوپر والا چہرہ سی نا, تڑ سی, وہ نبی علیہ السلام نہ ملدا سی. تھلے والا تڑ حسین دا پیغمبر نہ ملدا سی. نبی دے دو نواسیاں وچ پیغمبر دا پورا قد نظر آوندا سی. بلکہ حضرت حسن نو نبی علیہ السلام نے چکی ہے. حضرت ابو بکر آندے نے حسن دی شکل ساری نبی نہ ملدی ہے, علی تیرے نہ نہیں ملدی. حضرت علی سن کے ہس پے, کہنے لگے واقعی حضرت حسن دی پوری شکل آمینہ دے لال نہ ملدی ہے صلی اللہ علیہ وسلم. ماشاءاللہ. نعرہ تکبیر. نواز چیمہ صاحب, ناظر اسلام نواز چیمہ صاحب. ماشاءاللہ ماشاءاللہ. حضرت تشریف لائے نے جی, ماشاءاللہ. حضرت مہربانی تھوڑی, تو ہی تشریف لائے. کون کہندا ہے
کہ سانو نبی دے نواسیاں نہ پیار، لیکن نواسیاں تک ہی اہل بیت نو محدود نہ رکھو۔ اگر حضرت حسن تے حسین نبی دے نواسی اہل بیت نے، پھر دسو امامہ نبی دی نواسی ہے اہل بیت کیوں نہیں؟ حضرت فاطمہ تو زہرا جدو دنیا تو فوت ہوئی نے تے غسل کنے دیتا ہے؟ حضرت ابو بکر صدیق دی بیوی حضرت اسماء بنت امیس ہے۔ کفن کنے دیتا ہے؟ حضرت اسماء بنت امیس ہے۔ جنازہ مسجد نبوی چ لے آندا گیا ہے، حضرت فاطمہ الزہرا دا جنازہ پہ ہے۔ 3 کتاباں کشف الغمہ فی معرفت الائمہ، نواصر التواریخ، اور تیسری کتاب جلاء العیون حضرت علامہ شہید نے شیعہ و اہل بیت کا حوالہ دیتا۔ جنازہ پڑھے حضرت ابو بکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ پیچھے کھڑے نے۔ حضرت ابو بکر دا بھی سین کہ جنازہ خود علی پڑھا، لیکن حضرت علی نے نظر ماری ابو بکر پیچھے نے، فرمایا گیا ہو جنازہ پڑھاؤ، فرمایا نہیں تسی آپ پڑھاؤ، بیوی تھوڑی۔ حضرت علی آندے نے دل بڑا کردا ہے، پر پیغمبر دی ایک حدیث میرے کان چ گردش کر رہی ہے کہ جس امت چ ابو بکر موجود ہوئے تو دوجا مصلی تے نہیں کھلو سکدا۔ حضرت ابو بکر صدیق نے جنازہ پڑھایا، علی نے پڑھیا، حسن نے پڑھیا، حسین نے پڑھیا، عباس نے پڑھیا، آل عقیل نے پڑھیا، آل جعفر نے پڑھیا۔ انہاں سارا جنازہ پڑھ کے کی دسیا؟ ساڈا امام ابو بکر صدیق رضی اللہ عنہ۔ چلو ابو بکر دے ایمان سے شک کر لگیا، چلو علی دے امام والی ویکھ لو، حسن حسین دے امام والی ویکھ لو، عمر دے ایمان تے شک کرنے علی دے امام والی ویکھ لو۔ علی نے 10 سال نمازاں حضرت عمر دے پیچھے پڑھیاں نا، 12 سال تک حضرت عثمان دے پیچھے پڑھیاں۔ اگر انہاں دے ایمان تے شک کرے گا تو پھر 24.5 سال دیاں نمازاں کدھر جان گیاں؟ انہاں جنازہ پڑھ کے دسیا رحماء بینہم، ساڈے اندر پیار ہے، محبت ہے انہاں دی آپس سے۔ حضرت عمر رضی اللہ تعالیٰ حضرت علی کو آئے، جدو آقا دنیا تو چلے گئے، فرمایا علی میں نبی دے اہل بیت نہ اپنا رشتہ استوار رکھنا چاہنا، تیسرا کاری یار آقا دنیا تو ٹر گئے نے، اہل بیت نہ رشتہ کٹ گیا ہے، تو اپنی بیٹی ام کلثوم دا نکاح مینوں دے رشتہ دے۔ حضرت ام کلثوم دی عمر 18 سال، حضرت عمر دی عمر 53 سال، 63 سال دی عمر حضرت عمر دنیا تو شہید ہوئے، 63 سال دی عمر حضرت ابو بکر صدیق گئے، 63 سال دی عمر آمینہ دے لال دنیا تو گئے۔ حضرت علی نے اپنی بیٹی کا رشتہ ام کلثوم جیڑی حضرت فاطمہ دے بطن جو پیدا ہوئی رشتہ دے کے دسیا کہ حضرت عمر بھی اہل بیت چوئی نے۔ اس واسطے میرے دوستو اللہ سانو اہل بیت نہ پیار کرن دی توفیق دے، اہل بیت دے عقیدے نو اپنان دی بھی اللہ توفیق عطا فرمائے۔ وآخر دعوانا